برا، مینہہ شرناٹے دا، راہ نہیں کراہ برا، برے دا وساہ برا، جنج وی اے پھاہ برا، ویری ہوندا گاٹے دا، بنا تقصیر برا، وجیا جو تیر برا، برے دا اخیر برا، سودا بڑا گھاٹے دا، لالچاں دا جال برا، اکٹھا کیتا مال برا۔ ڈھڈ بھکھا آٹے دا۔ اج دا ایہہ خوبصورت کبڈی دا میلہ کس دھرتی تے کہ بھاگاں والا۔ اللہ دتی اکھ پہچان والی، لیندے سجن نوں سجن سجان آ۔ چلو نبھ نہیں گل ضرورت ویلے، بھائیوال دا رکھدے مان آ۔ او بیلی سجن تاں جتیاں ہی نہیں پائیاں، اساں جمے ہی بیلیاں کان آ۔ مہربانی جناب مردانہ صاحب، بڑی مہربانی۔ عالم شیر۔ بھائی ٹیم، پپو صاحب ذرا اٹھو ہاں، تسی وی انہاں نوں آکھو یار، انہاں نوں میں حاجی شبیر صاحب نوں آیا تقریباً 48 منٹ ہو گئے تے ہن نہیں ڈیا یار۔ کہ چک پا کے راٹھاں وانگ نبھائی اے زندگی۔ چوہدری عدنان خالد، انہاں دے ولوں جناب اسلم خان مردان صاحب اکبر۔ اے اڑیاں وچ چنگے خون دی اے تاثیر اے۔ شالا ہر دے ثمر حلال دے ہوون، ہوندے سجن بڑی جاگیر اے۔ دانا کئی گلاں نوں چک نہیں گئے، فرما گیا کوئی راہگیر۔ جی مہربانی۔ میں ریکویسٹ کراں گا اتھوں دے لوکاں اگے، خصوصی طور تے شاہد اقبال جٹ صاحب اگے کہ انج ٹیم اک آ گئی تے دوسری نہ آئی۔ شاہد اقبال جٹ صاحب، جٹ صاحب، میری وی گل سنو جناب۔ تہانوں میپکو دا کوچ اس لئی نہیں بنایا کہ اک ٹیم آ گئی تے دوسری آوے ہی نہ۔ مہربانی کرو جناب، تساں سرپرست ہو ساہیوال دی کبڈی دے، مہربانی کرو، ٹیم لے کے آؤ۔ انہاں نوں آکھو جناب، سنیہا گھلو۔ آیا وچ چوہدری ناصر گجر پٹھے والا، مہربانی جناب۔ ملک سعید احمد سگلا ایڈووکیٹ صاحب، ملک صاحب، اللہ بخت دے تخت نصیب کری، تیری ٹھاک تے میں بہوں خوش ہاں۔ جیہڑا گڈیا ای سانجھ دے کوٹھے تے، اس کاٹ تے میں بہوں خوش ہاں۔ تے تیرے دوست رستم بختاں دی چڑھی ہار تے میں بہوں خوش ہاں۔ ملک صاحب، باقی ملک دا پتہ نہیں، قسم خدا دی تیں ڈاٹ تے میں بہوں خوش ہاں۔ مہربانی، شکریہ جی۔ آیا جناب چوہدری ناصر گجر بٹھے والے، چوہدری نثار صاحب، بہت thank you, مہربانی۔ حاجی فیض گجر صاحب، چوہدری شریف گجر، نمبردار صاحب شاہ کھیری، مہربانی، شکریہ جی۔ کیا بات ہے۔ ملک سعید احمد سگلا، جناب شہباز خان مردانہ صاحب، انہاں دے نال نال جناب اسلم خان مردانہ صاحب، آئے جناب چوہدری ناصر گجر، ہائے ہائے، چوہدری ناصر گجر پٹھے والے، ویلکم جناب، مہربانی، شکریہ۔ بھائی ٹیم وی لے آؤ۔ چوہدری ناصر گجر صاحب جی، جناب مہربانی، شکریہ۔ چوہدری ناصر گجر صاحب۔ ٹیم آؤ جی، آیا عارف سیال، عارف سیال صاحب، ٹیم کوچ نوید جٹ، حنیف پہلوان، ملک طارق سگلا، سیال کبڈی کلب، ٹیم سپورٹ نال بابا چیمہ گوشت والا۔ کیا بات ہے، چوہدری نوید جٹ، حنیف پہلوان کوچ نیں، اور جناب سب توں اگے عارف سیال، سیال صاحب ٹیم لے کے آؤ جی۔ مہربانی چوہدری ناصر گجر صاحب پٹھے والے، بڑی مہربانی، بہت شکریہ جی، بیٹھو۔ چوہدری ناصر گجر پٹھے والے جناب دے شکر گزار، اہلاً وسہلاً مرحبا، زندہ باد جی۔ چوہدری ناصر صاحب، بہت thank you, مہربانی۔ اسلم خان صاحب، thank you, مہربانی۔ عارف سیال صاحب، نوید جٹ صاحب، حنیف پہلوان صاحب، ملک طارق سگلا صاحب، سیال کبڈی کلب دے کوچ، مہربانی۔ ملک معین سگلا صاحب، thank you, مہربانی۔ واہ، ملک غازی عباس سگلا صاحب، ملک سعید احمد سگلا صاحب، کیا بات ہے۔ واہ، واہ، واہ۔ ملک سعید صاحب، کسے کر چھڈے یا واقعی کملا اے، کدے سرت سنبھال کے ویکھیں، اس کوڑ دی قاسم کالی رات اچ دیوا سچ دا بال کے ویکھیں۔ جے فرق وفا دی کرنا چاہنا ایں، او میری گل نوں پال کے ویکھیں، ساری زندگی پیر چویں دا بسیں، کتا نسلی پال کے ویکھیں۔ چوہدری طہٰ صاحب جی، جناب مہربانی، شکریہ۔ میں ریکویسٹ کر رہیا، ترلے والی گل ہے جناب، دوسری ٹیم وی آؤ کہ نہیں ہونی کہ اکو ہی ٹیم ہے؟ حاجی اشرف ربانی صاحب، مہربانی، شکریہ۔ ہائے ہائے ہائے۔ جی ہاں جناب، مہربانی۔ علی حیدر جمیل صاحب، مہربانی۔ رانا چاند صاحب، سعود ظفر صاحب، زندہ باد جی۔ رات دے دیسی بھل گئے نیں۔ واہ واہ، مہربانی۔ لو جی، ٹیم نہیں آ رہی، میں کی کراں؟ رائے فخر صاحب۔ مہربانی کرو۔ ملک غازی عباس سگلا صاحب، ملک سعید صاحب، ملک سعید صاحب کہ سنگ ترٹن توں بعد وی سجناں نوں سجناں دے ڈھیر حیا ہوندے نیں۔ جیہڑے ویہندے نیں پچھلیاں نبھیاں، جناب ملک سعید سگلا ایڈووکیٹ صاحب، انہاں دے ولوں، انہاں دے واسطے فیر جناب کہ سنگ ترٹن توں بعد وی سجناں نوں سجناں دے ڈھیر حیا ہوندے نیں۔ جیہڑے ویہندے نیں پچھلیاں نبھیاں نوں، بندے ایہو جیہے فیض دا ناں ہوندے نیں۔ بختاں دے مان تے سجن وجائی نہیں، ایہہ ویلے دا پرتا ہوندے نیں۔ او میری اڑدی ریت تے طنز نہ کر دریا، آخر دریا ہوندے نیں۔ بڑی مہربانی، بہت شکریہ۔ چوہدری طاہر صاحب، 961، 1000 روپیہ حوصلہ افزائی، thank you, مہربانی۔ ملک سعید سگلا ایڈووکیٹ صاحب، انہاں دے ولوں 6000 روپیہ حوصلہ افزائی، thank you جی۔ پر ٹیم نہ آئی تے ادھر لائیو چلن ڈیا اے، ویکھ رہے ہو؟ تے اوہ آکھن گے بھائی ایہنوں اپنی پئی اے۔ تہانوں پتہ وی اے یوٹیوب تے تھلے کمنٹ تے نہیں ماڑے آ رہے، ٹیم نہیں آ رہی، میں کی کراں بھائی؟ ٹیم آوے تے فیر اے۔ تمام ویکھن والیاں دا شکریہ، مہربانی۔ یوٹیوب تے تسی لائیو جو کبڈی جان پنجابیاں تے، عامر شہزاد لک صاحب، انہاں دا شکریہ، مہربانی۔ تے انہاں دے کیمرہ مین وقاص مغل صاحب جیہڑے جہانیاں منڈی توں لما سفر کر کے اج ساہیوال دی دھرتی تے پہنچے نیں، اسی انہاں دا شکریہ ادا کرنے، مہربانی۔ جتھوں جتھوں وی لوک ساڈے نال جڑے نیں باہر دے ملکاں چ، سب دوستاں نوں کبڈی جان پنجابیاں دے اپنا یوٹیوب چینل تے پلیٹ فارم توں جی آیاں نوں، خوش آمدید۔ سبسکرائب کرو، لائک کرو، اچھے کمنٹ کرو۔ اور جی بڑی مہربانی، بہت شکریہ جی۔ ادھرلے پاسے حاجی اشرف رحمانی صاحب، وائس چیئرمین، انہاں دے ولوں 2000 روپے حوصلہ افزائی مہماناں دی آمد تے، ملک سعید سگلا صاحب دی آمد تے، شہباز خان صاحب دی آمد تے، thank you, مہربانی۔ ایہہ فیر کپڑے والے سعود صاحب، تسی کپڑے لاہ لو، فیر اوہ نئی ٹیم آؤندی۔ عارف سیال کتھے؟ مہر عارف سیال صاحب، ٹیم تے لے کے آؤ جناب، تہاڈے وی واقف نیں، انہاں نوں لیاؤ تے سہی۔ انج تے نہ کرو۔ نہیں، لائٹاں دا کتے کریے، رات نوں تے اکرم حبیب سننا۔ مہربانی کرو جی کہ دنیا تے کودی ساہواں دی جنگ اے، عزت تے لالچ بھراواں دی جنگ اے۔ شیراں دے جثے نیں تصویر دسدے، ماواں دے پیتے ہوئے شیر دسدے۔ کتے کوئی پاندا اے ریڈاں تے ریڈاں، ہر کوئی چاہندا اے کوڈی میں کھیڈاں۔ نعیم صاحب آئے، نعیم صاحب آئے، چیئرمین نعیم اختر صاحب، بڑی مہربانی، بہت شکریہ، خوش آمدید جی۔ آ لو جی، ملک سعید احمد سگلا، ساڈے ایڈووکیٹ صاحب، جناب دا شکریہ، مہربانی۔ یاد کرایا سیگا۔ نہیں بابا، بیٹھ جاؤ۔ جی، لالا آصف ساہی صاحب سیالوی ٹریڈرز والے، انہاں دے ولوں فیر اک واری حوصلہ افزائی۔ وسیم صاحب، تہاڈے ولوں جناب 1000 روپیہ سارے مہماناں دی آمد تے تسی دتا، بڑی مہربانی، بہت شکریہ۔ سعد ستار رامے صاحب، حمزہ زاہد رامے صاحب، برہان رامے صاحب، بڑی مہربانی، تہاڈے تہہ دل توں شکر گزار ہاں کہ تسی ہر سال ایونٹ کرواندے ہو۔ جناب دا شکریہ، مہربانی۔ میں ترلا کر رہیا کہ تسی ٹیماں جیہڑیاں نیں، اک تے آئی اے، دوسری ٹیم، عابد صاحب ٹیم لیاؤ تسی۔ ادھر دی ویہندے، پچھاں ویکھو۔ چوہدری نثار صاحب جاؤ ذرا ٹیم دا ترلا کرو، ترلے والی گل اے، ٹیم لیاؤ۔ اوہنے نہیں کرنی کمنٹری کرنی، گلا خراب ہونا۔ ہاں جی، رزاق صاحب، دکان تے نہ چل جائیو، ادھر آؤ۔ آخری شعر کہو جی، چلو ابھی چلیے جی۔ ہاں، چھڈو پرے۔ اوہنے لینی نہیں، پہلوان نے۔ آپاں ارشاد کرنا نا، کوچ میپکو زندہ باد۔ دیکھیا توں اس میچ اتے؟ دیکھیا جی میچ تے اوہنے ڈاکا شروع کر دتی آ۔ تسی لیا کے کوئی ڈاک ہی سر تے مار دیو ساڈے۔ صحیح گل۔ بھائی دوسری ٹیم آ جاؤ۔ او بھٹی گامی ویکھو کدھر پھرن ڈیا، مینوں تے ہن نظر آئے نیں۔ میں ادھر کہی جانا تے او شیخ شبیر صاحب، رائے فخر ایاز ساہی اوتھے اک داڑھی نوں ہتھ لان ڈیا، میں ویہنا پیا۔ مہربانی کرو آ جاؤ۔ حنیف صاحب آؤ۔ ہائے ہائے ہائے، مہربانی کرو۔ شاہد اقبال جٹ صاحب، تہاڈا تہہ دل توں شکریہ ادا کرنا اے کہ تسی ادھی سنچری توں زیادہ بندے، اللہ جاندا اے، تسی اوتھے کھڈاؤندے ہو۔ اور ایہہ گل تہانوں دسیے کہ اج پتر آ رہیا اے انگلینڈ توں کھیڈ کے، جیہدا نام شفیق چشتی اے۔ جیہڑا بندہ چشتی نوں جاندا اے، اک واری تاڑی مارو۔ تہاڈا تے برخوردار اے، تہاڈا شہر دا شہزادہ اے۔ انشاءاللہ تعالیٰ اج ماشاءاللہ پہنچ رہیا اے۔ ایہہ انٹری گیٹ تے بندے ودھ رہے جے، کئی بندے نہاتے وی نہیں تے اندر آ رہے جے۔ دھیان کرو۔ ہاں جی، اج دے ریفری خالہ بدل اور انہاں دے نال نال، نہیں نہیں، خالہ اوہ انٹرنیشنل، اوہدا ناں ای اے۔ خالد بھائی زندہ باد، اور اوہدے نال نال مزمل صاحب، اوہناں دے شاگرد شکیل صاحب، ایہناں ریفریاں نوں وی جی آیاں نوں، خوش آمدید، مہربانی۔ چوہدری وسیم خان ایڈووکیٹ صاحب، thank you, مہربانی۔ ایدھرلے پاسے رانا چاند صاحب جی، رانا چاند صاحب زندہ باد جی۔ ایدھر سیٹھ اشرف رحمانی صاحب، وائس چیئرمین، thank you, مہربانی۔ چوہدری طاہر صاحب زندہ باد جی۔ غازی عباس سگڑا صاحب ایدھرلے پاسے بیٹھے نیں۔ حاجی چوہدری شریف گجر نمبردار صاحب، 66 جی جی۔ ہائے ہائے، ایہہ ہی گل اے۔ ایدھرلے پاسے شہباز خان مردانہ صاحب، اور اوہناں دے نال نال ملک سعید احمد سگڑا ایڈووکیٹ۔ اچھا، ایڈا بہادر ایڈووکیٹ، پہلی وار ویکھنے تے اللہ جاندا حساب لاؤندے نیں کلائنٹ کنے نیں۔ مہربانی، شکریہ۔ ملک سعید احمد سگڑا ایڈووکیٹ صاحب، بہت thank you. ہائے ہائے ہائے۔ سعید احمد سگڑا ایڈووکیٹ صاحب، ایدھر سنو، ملک سعید احمد سگڑا صاحب، اودھر ٹیم آئی، کامی بھٹی آ جی، کامی بھٹی آ جی۔ اودھرلے پاسے ٹیم وچ میدان تے اتر رہی اے۔ ملک صاحب، چنگے لگدے ٹیک حیاتی دی، ہر اوکھ چ بیلی پائی ہوندے نیں۔ بنے ویر نوید تاں سنگ مخلص، وت اجڑیاں کان پناہی ہوندے نیں۔ سر دے کے سنگت بچا لیندے نیں، اوکھے ویلے سر دے سائیں ہوندے نیں۔ چنگے سجن خزانہ زندگی دا، بیلی نسلی قبراں تائیں ہوندے نیں۔ پٹھے چل جانے نیں اگلے مہینے۔ لو جی، مہربانی، شکریہ۔ کل نالوں ٹھیک آں میں جی، مہربانی کرنی اے بھائی۔ ہائے شہباز خان صاحب، بہت thank you. ایدھر چوہدری ناصر گجر پٹھے والے۔ ہائے ہائے، ملک اکبر سگڑا ایڈووکیٹ صاحب، thank you. تے ٹیم آ گئی، اودھروں ہی آ گئی؟ نہیں نہیں، ابھی نہیں، ابھی نہیں۔ آ ویکھ لو، بزرگ آہندے نیں، توں آخری شعر پڑھ، اسی گھراں نوں جانا اے۔ ایتھے کیہڑا کم تسی شروع کیتا اے؟ اللہ دی قسم کر کے آہنا، میری تے کھلاڑیاں دی عزت کبڈی دی وجہ توں اے، رب توں بعد۔ اگر ایہہ کبڈی نہ ہووے، مینوں پورا اڈا مائی والی مسجد دے وچوں کوئی 3000 دھاراں نہ دوے، میں 6 مہینے رہواں ایتھے۔ ایہہ سارا کبڈی دی عزت اے۔ تاڑی مارو ایہناں جواناں واسطے، تاڑی مار دے یار۔ اوہناں واسطے وی مارو جیہڑے نہیں آؤن ڈئے، اوہناں دا کی کرنا جے؟ کوئی گل اے یار کرن والی؟ ایہہ قیمتی وقت نہیں۔ تہاڈی مہربانی اے، پرلے والی گل اے۔ عابد صاحب، ایدھر بندے ودھ رہے نیں، سگریٹ کئیاں نے منگ کے لائے نیں، کئیاں کول اپنے نیں۔ سیالوی ٹریڈرز والیو، کیا بات اے۔ اودھر جناب سیٹھ لیاقت صاحب ہوٹل والے، اوہناں دا شکریہ، مہربانی۔ ایدھر ساڈے ببر شیر حمزہ زاہد رامے صاحب، اوہناں دا شکریہ۔ چوہدری سعد رامے صاحب، برہان رامے صاحب، thank you, مہربانی۔ رامے خاندان دے تمام چشم و چراغ، اوہناں نوں ویلکم، مہربانی جی، شکریہ۔ چوہدری فہد گجر صاحب، ہمیشہ ساڈے نال محبتاں کرن والے ویر، اوہناں the thank you. آ جاؤ باہر، آ جاؤ۔ 43 ٹیم انٹر کرائی میں۔ 30,000 روپیہ کھلاڑی نے کو دتا۔ مینوں لگدا اے اودوں ہونا جدوں میں ہم جانا جی۔ واہ جی واہ۔ جناب ملک سعید احمد سگڑا ایڈووکیٹ صاحب، ساری زندگی ملک نوں یاد رکھدے نیں، چنگے وقت گزارے ہوون، چنگے خون دے بیلی چھڈ نہیں سکدے، بھاویں ڈھیر خسارے ہوون۔ تے ملک صاحب، جیویں تہاڈا خون حلالی اے، شالا انج دے سارے ہوون، نہ وچھڑن باقی زندگی بھر جیہڑے جان توں پیارے ہوون۔ مہربانی جی۔ کہ چھاں کر کے دودھیاں چھلیاں تے، دھپاں چڑھن تاں چھیجے لڑدن، میدان جاگیر نہیں بالاں دی، جنگ مرد بھیجے لڑدن، بھاویں حقے تے سونا جڑدے وتیے، اگ نال ہویجے لڑدن، قد کاٹھ تاں وقت وکھالا ہوندا، وچوں صدق کلیجے لڑدن۔ مہربانی کرنی اے ٹیم۔ اک واری ٹیم لے آؤ، ٹیم کیوں نہیں آ رہی؟ مہربانی کرو ٹیم نوں، ٹیم دا ترلا کرو، ٹیم آ جائے۔ میں کوئی ہور سٹائل بنا کے۔ رائے فخر صاحب، دوسری ٹیم چوری تے نہیں ہو گئی؟ آ رہی؟ امید ہے آئے گی۔ آ گئی؟ چلو جی، فیر چار چار کرو، اودھر اودھر جاپھی کھڑے کرو جی، مہربانی بھائی۔ چار چار جاپھی کھڑے کرو تے کپڑیاں والے بندے وی وچ کھڑے کرو، اک پاسے ایہناں نوں کھلار لو۔ حاجی فیض گجر صاحب، اللہ تہاڈی زندگی سلامت رکھے۔ آ نیں چوہدری ناصر گجر پٹھے والے، ایہہ بیٹھے۔ ساؤن بھادروں چ پٹھے بند، مینوں پتہ اے، مینوں تے اس گل دا پتہ اے۔ ہن تے جیہڑے 2% نہیں لیندے پہلاں، الولی فلانی آرچڈ، اوہ مک گیا کم، مندے پے گئے۔ 26 روپے کل فیر ودھیا جی۔ واہ جی واہ، مہربانی کرو۔ ملک سعید احمد صاحب واسطے اک دوہڑا ہور ہونا چاہیدا اے۔ مردانہ صاحب وی نال بیٹھے نیں۔ ملک صاحب، ساڈا دعویٰ اے، جے تائیں ساہ چلدے نیں، اساں سنگتاں نال سٹینڈ آں۔ دشمن لئی اگ دی وادی ہیں، سجناں لئی امن دی لینڈ آں۔ اساں سنگت سمیت خودداری وچ کوئی شک نہیں یار گرینڈ آں۔ بھلا کہیں پچھے جرسی کیوں بھجیے، اساں کملیا آپ برانڈ آں۔ اڈا مائی والی مسجد تے جناب ملک سعید احمد سنگلا ایڈووکیٹ صاحب، بڑی مہربانی، بہت شکریہ۔ حاجی فیض گجر صاحب، اوہناں نے سارے مہماناں دی آمد تے مبلغ 5000 روپیہ افزائی۔ Thank you, مہربانی۔ جی، شہباز خان مردانہ صاحب ساڈے نال موجود نیں اور جناب ملک سعید احمد سنگلا ایڈووکیٹ ہائی کورٹ، جناب چوہدری ناصر گجر صاحب، ملک اکبر سنگلا صاحب، ادھرلے پاسے جناب حاجی چوہدری شریف گجر نمبردار صاحب، جناب شیخ محمد اشرف کمالی صاحب، چاند راجپوت صاحب، چوہدری طاہر صاحب، چوہدری وسیم خالق ایڈووکیٹ صاحب، نبا، ایہناں دے سارے ویراں دا بہت زیادہ شکریہ، مہربانی۔ جیہڑے سب دوست ایس میدان دی زینت نیں، ساڈے سٹیج دی زینت نیں، جناب دا شکریہ، مہربانی۔ تے ٹیم آ گئی تے شروع کرا دیو۔ آئے ہائے، اکرم حبیب صاحب رات نوں گاؤن گے۔ آئے ہائے۔ جیہڑا ماڑا اے تے ماڑا سہی آ۔ انج جی، ادھرلے پاسے ساڈے دوست کھلوتے نیں، سب ویراں دا شکریہ، مہربانی۔ کئی بندے میلیاں تے صرف نال دے دی جیب دی صفائی کرن آؤندے نیں۔ دھیان کرنا اے، بڑے بڑے معتبر بندے نال دے دی جیب دے وچوں موبائل کڈھ لیندے جے، پتہ نہیں لگدا ایہنے ماحول کیتا اے، بعد چ پتہ لگدا بھئی اوہ نکل گیا لے کے۔ تہاڈی مہربانی، سارے دوست اپنا اپنا حساب لا کے رکھیا جے۔ ایہہ تہاڈی مہربانی اے۔ چلو جی، شروع کرو۔ لو جی، اوہناں نے کہیا ہاف ٹائم کرا دیو کبڈی دا۔ جناب شہباز خان مردانہ صاحب، اسلم خان مردانہ صاحب، ساڈے سٹیج تے بیٹھے ہوئے ساڈے ویر ملک صابر علی سنگلا صاحب، واہ واہ، مہربانی ملک صابر صاحب۔ ملک ظہور احمد سنگلا صاحب زندہ باد۔ شاہد صاحب، تہاڈی کسٹڈی تے ویکھ لو کی ہو گیا۔ چوہدری بابر سلطان گجر صاحب، علاقے دا نہیں، پنجاب دا وڈا نام، کبڈی پروموشن کرن والے ساڈے ویر، کبڈی پروموٹراں دے وچ اک وڈا نام ہے۔ جناب چوہدری بابر سلطان گجر صاحب، 13-11 چیچہ وطنی۔ جناب رانا شہباز صاحب، بڑی مہربانی، بہت شکریہ۔ ڈاکٹر اورنگزیب گجر صاحب، ویلکم جناب، مہربانی، شکریہ۔ چوہدری بابر سلطان گجر صاحب، زمرد رائس مل جناب چوہدری زمرد سلطان گجر صاحب، چوہدری رحیم الرحمن گجر صاحب، مہربانی۔ چوہدری احمد آزاد صاحب، جناب دا شکریہ، مہربانی۔ آئے پروہنے تے چار چار جاپھی کھڑے کرو۔ رائے فخر صاحب، جاپھی کھڑے کرو۔ بھائی شیر صاحب، ریفری کھڑے کر، اپنا ریفری ہو تسی، کجھ جاپھی کھڑے کرو یار، مہربانی کر کے۔ واہ جی واہ۔ حاجی اشرف صاحب، او آئے چوہدری بابر سلطان گجر صاحب، آئے جناب چوہدری بابر سلطان گجر، 13-11، آئے رانا شہباز صاحب، اور ڈاکٹر اورنگزیب گجر صاحب، بھائی منور وی آئے۔ ادھر آ جاؤ چوہدری صاحب، اگے آ۔ چوہدری بابر سلطان گجر صاحب، ادھر آؤ جی۔ ایہہ تہاڈے واسطے۔ چوہدری بابر سلطان گجر صاحب، مہربانی، شکریہ۔ رانا شہباز صاحب، اگے آؤ۔ لو جی، چار چار جاپھی کھڑے ہو گئے۔ چوہدری شفیع جٹ صاحب، خوش آمدید، مہربانی۔ بھائی بس کرو۔ حاجی شفو ڈھول والے سنارو۔ لو جی، پہلی کبڈی، نوجوان دا نام کامی بھٹی، وچ میدان دے پجیا، اڈا مائی والی مسجد۔ اج 18 ستمبر۔ لو پھڑی ہوئی لت، منڈا کوشش کردا ہویا اور پہلے ہی جپھا، تاڑی مارو یار، تاڑی مار دیو۔ آہ دیکھ منڈے دا جپھا، بلے بلے کراتی، پھڑ کے ڈھایا منڈے دے اتے بیٹھ کے اپنے پورے۔ پچھلے وی کہندے ساری غصے کڈھن ڈیا۔ بھا سوہنیا، بلے بلے کراتی۔ ادھرلے پاسے کبڈی، استاد نصیر صاحب، اج یاداں ہی آؤن گیاں۔ کبڈی پا رہے ادھرلے پاسے دستگیر کتا۔ چل وئی منڈیا۔ حاجی چوہدری شفیع جٹ صاحب، چوہدری بابر سلطان گجر صاحب، اوہناں دے ولوں 10,000 روپے حوصلہ افزائی، thank you, مہربانی۔ کبڈی پا رہیا دستگیر کتا۔ بابر وسیم گجر، پرنس آف پاکستان، اوہناں دا پینڈو تے اوہناں دا شاگرد منڈا کبڈی پا رہیا ہے۔ نمبر کیتا ہے ریڈر نے اپنی ٹیم دے حصے۔ مہربانی، شکریہ جی۔ شہباز خان مردانہ، اسلم خان مردانہ، ملک سعید احمد سگلا ایڈووکیٹ، حاجی چوہدری شریف گجر نمبردار 66 GD۔ ادھرلے بنے کبڈی فیر ویکھاں گے آپاں اس نوجوان دی کہ اڈا مائی والی مسجد دے وچ ہون والا کبڈی دا تگڑا مقابلہ، اور جتھے دنے کبڈی ہوندی اور رات نوں اکرم حبیب ورگے پرفارم کرن گے۔ لو، آہ منڈا ڈکن دی کوشش کر رہیا، دھکا مار کے باہر سٹن دی کوشش، لیکن ہجے نہیں۔ آؤ گیا جی۔ آؤ، ویری گڈ جج، تاڑی مارو ریفری واسطے۔ ویری گڈ جج جی۔ کالا بدل ریفری نے جناب بہت اچھا پرفارم کیتا ہے۔ ادھرلے بنے کبڈی پائے گا نوجوان۔ آہ منڈا کہندے کھیڈ کبڈی دا شہزادہ بنیا پیا ہے۔ آئے ہائے ہائے، لو جی پچھے ہویا ہے۔ بلے چل وئی منڈیا جپھے دے۔ لو جاپھی پرفارم کرے گا یا کبڈر نکلے گا؟ آہ دیکھ منڈا ارسلان وٹو ورگا سٹائل بناؤن دی، او پٹ پھڑیا اک واری، چھڈایا منڈے نے۔ بلے کہندے انڈیا والا ایکم ایداں دے جپھے کردا جداں دا اس نوجوان نے جپھا کیتا ہے۔ لو بڑی مہربانی، بہت شکریہ رائے فخر ایاز ساہی صاحب، اپنے سارے مہماناں دی آمد تے مبلغ 5000 روپے حوصلہ افزائی، بڑی مہربانی، بہت شکریہ جی۔ چوہدری بابر سلطان گجر صاحب، بہت thank you. لو جی، پوائنٹ ہویا ریڈر دا۔ شاہد اقبال جٹ صاحب، شاہد اقبال جٹ صاحب، اک بندہ کول فہد۔ اب وہ ادھر جائے، ادھر جائے۔ یہ بال ہے، وہ دیکھو، وہ گیا وائڈ، وائڈ، وائڈ پر چھوڑا۔ وہ اب وہ دیکھو، پکڑنے لگا، وہ اس نے ہینڈ۔ ہاں، کل فائنل مقابلہ، وڈی ٹکر، دنیا کبڈی دے نامور کھڈاری۔ ادھر عثمان خان لگا ہے، اوہ تہاڈا پتر ایسے دھرتی دا۔ او ہوئے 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 ہوئے، عثمان خان انجری دے وچ، لیکن پوائنٹ فیر وی اس نوجوان نے کلیئر کیتا ہے۔ پٹ تے ماری تھاپی، پوائنٹ ہویا ریڈر دا۔ ادھرلے بنے آیا بھالو کبڈی دے، آؤ پھڑ لین دی کوشش۔ واہ جی، ڈبل ٹچ جی، نمبر ریڈر دا ہو گیا ہے، نمبر ہویا اس نوجوان کبڈر دا۔ چل بئی نوجوانا، اگلی کبڈی۔ آئے ہائے مردانہ صاحب، جی آیاں نوں۔ ادھرلے پاسے کبڈی فیر کامی بھٹی دی، جو 13-11 دا منڈا کامی بھٹی کبڈی تے آ گیا ہے۔ آؤ کہندے پچھے پچھے ہو رہے، اک بنے عتیق پاوا ہے۔ آؤ دوئے بنے سامنے عثمان وچ کھڑا ہویا، پر کبڈی دے کھڈاری۔ آؤ دیکھ، ہائے، لے بئی فیر اک واری سٹن دی کوشش۔ بھئی کامی جیہڑا ایہدا تے لک ایداں ہی پھڑیا جاندا ہے، ایداں دا کہندے عام بندہ نہیں پھڑیا جاندا۔ منڈے نوں پھڑ لیا جی، شیخ شبیر صاحب، جپھا ہو گیا منڈے نوں۔ کہ ساڑ کشتیاں آؤن میدان جیہڑے، گبھرو کسے میدان نوں ہردے نہیں۔ سر اوکھلیاں وچ رکھ لین جیہڑے، بڑھکاں پھوکیاں توں کدے ڈردے نہیں۔ اج 18 ستمبر اور 2023، آؤ سوموار دا دن، رائے فخر ایاز ساہی جی، آہ منڈا سانگلے ہل دا ہے جو کبڈی پا رہیا ہے۔ لو جاپھی، ہائے ہائے، ایہہ بابر وسیم گجر، پرنس آف پاکستان، جیہڑے امریکہ دے وچ وس رہے نیں، اوہناں دا پینڈو تے اوہناں دا شاگرد منڈا بڑا تگڑا وارا کر کے۔ دستگیر نوں گھلو ذرا اتے۔ چل بھائی، جس منڈے نوں اسیں سدیے، جیہڑا پھس کے نکلے گا، اوہنوں انعام ملے گا جی۔ ایہہ کئی بندے ڈبل ٹچ چ انعام منگدے نیں، ایداں نہیں ہونا۔ عتیق پاوا، ادھرلے پاسے عثمان خان، بلے جی، پوائنٹ جاپھی دا جی، زندہ باد جی، نمبر ہو گیا جاپھی دا۔ پوائنٹ ایس سمیں اس نوجوان جاپھی نے اپنی ٹیم دے حصے جوڑے ہے۔ اتے آ بھائی، کبڈی پائے گا ادھرلے بنے تے۔ وہ دیکھو۔ وہ ریڈ والا ہاں لگا کے تو وہ باقی عرفان بھانا جٹ کبڈی پا رہیا نوجوان، بڑے تگڑے وارے کیتے نیں ہن تک۔ چل بئی نوجوانا، پا ریڈ۔ اودھرلے بنے سامنے پئی ہوئی کبڈی۔ منڈے نے دوئے اپنے یار نوں پانی دی گھٹ لوائی کہ پت دھیان کرنا اے۔ کل انشاءاللہ تعالیٰ وڈی وڈی ٹکر، دنیا کبڈی دے نامور کھڈاری شفیق چشتی کھیڈے گا، علی شان کھیڈے گا، عارف سیال دیاں کبڈیاں دیکھاں گے۔ آئے پترا جی، اگلی کبڈی پاؤن دے واسطے فیر نوجوان کھیڈ میدان دی زینت بنیا ہویا اے، پچھے ہویا اے۔ او کوئی اک اک لگو، سانوں سمجھ نہیں لگدی۔ کوئی جپھا دکھاؤ، کوئی کوڈی، کیہڑی نکرے لے جاندے۔ ایدھر مہمان ایدھر بیٹھے جنہاں کوئی دینا لینا کرنا اے، تسیں پرلی نکرے جتھے رکشے والے کھلوتے، اوتھوں 150 نہیں لبھنا۔ دھیان کرو۔ چودھری ناصر گجر پٹھے والے جناب دا شکریہ، مہربانی۔ چودھری بابر سلطان گجر صاحب مبلک 10,000 روپیہ حوصلہ افزائی، thank you جی۔ آ ویکھ منڈے دی کبڈی۔ عثمان خان، آئے عثمان، جپھا کرے تے سٹیج تیرا اپنا اے۔ اوئے ہوئے ہوئے، عثمان منڈا دھکے مار۔ پوائنٹ جاپھی دا جی۔ ایدھر آ، ایدھر آ، تیرے شہزادے دے۔ اک واری تاڑی مارو، عثمان خان بھائی تہاڈا اپنا پتر اے، اس علاقے دا شہزادہ اے۔ رائے فخر صاحب ولوں 1000 روپیہ اے، پھڑ۔ بلے بلے، ایہناں نے سدیا سی مینوں، ہن لگیا بھئی ایہدی حوصلہ افزائی اسیں کراں گے۔ لؤ منڈا لگ گیا، اک منڈا فیر جپھے دے اپر اے، بڑا تگڑا سٹاپر جی۔ ٹھیک اے، آئے ہائے ہائے۔ رائے فخر ریاض ساہی صاحب توجہ کرنی اے۔ آؤ منڈا نکل گیا، پوائنٹ the کیتا وادھا۔ شاہد اقبال جٹ صاحب، کوڈی تگڑی، ایدھر بلے بلے ہوئی پئی۔ شاہ صاحب تسیں ایتھے آؤ صوفے تے۔ آ منڈے دی کبڈی فیر دیکھنی اے۔ اودھرلے پاسے عتیق پاوا، موٹر سائیکل دا جیتو جاپھی، 322 شہزادہ، ضلع ٹوبہ ٹیک سنگھ۔ احمد رضا شرفی دیکھن آئے تھے جی۔ واہ جی واہ، بلے، آ منڈا لگا اے، پر سوہنیا، ایہہ تاں پھڑے نہیں جاندے، پھڑنے بڑے اوکھے نیں۔ شیر دا لک، ایدھرلے پاسے، واہ واہ، صدقے، ایدھر کبڈی دی فیر دیکھاں گے۔ حاجی اشرف صاحب توجہ کرنی اے، کبڈر دا نام دستگیر کدا، پنڈ سانگلہ ہل۔ آؤ کہندے چھوٹا کوٹلا، اور ساڈے بابر وسیم گجر دا شاگرد منڈا، لؤ ڈکن دی کوشش پوری چڑھائی اے۔ ایہہ شاہد اقبال جٹ صاحب نوں اعزاز اے کہ 50 توں زیادہ کھڈاری تیار کر رہے نیں اپنے ساہیوال سٹیڈیم دے وچ۔ لؤ منڈا، آؤ۔ پوائنٹ کبڈر دا جی۔ ویری گڈ، بلے بلے کراتی پھڑ کے، پوائنٹ ہویا ریڈر دا۔ چل بئی نوجوانا، اگلی کبڈی پاؤن دے واسطے فیر کامی بھٹی آیا۔ ہائے ہائے، رائے فخر ریاض ساہی صاحب، ایڈے 5000 نہیں سمجھے۔ مہربانی، اک تے 300 سٹی دے، واہ واہ، صدقے۔ آ ویکھ، کامی بھٹی نوں چک کے باہر سٹیا، نمبر ہو گیا جاپھی دا۔ یار تاڑی ماریا کرو منڈیاں واسطے، ایہناں جواناں دی حوصلہ افزائی تاڑی اے۔ مہربانی، شکریہ جی۔ ایدھرلے پاسے ملک سعید احمد سگلا، ایڈووکیٹ ہائی کورٹ، جناب دا شکریہ، مہربانی۔ چودھری ناصر گجر پٹھے والے، کبڈی ایدھرلے پاسے بھانے جٹ دی پیندی اے۔ استاد نصیر قادرآبادیہ، وچ چودھری پپو گجر صاحب کھڑے نیں۔ کبڈی نوں انجوائے کیتا جا رہیا اے۔ حاجی شیخ شبیر پٹھے والے، آ منڈے دی چڑھت بڑی اے۔ جاپھی نزاکت، آئے ہائے۔ جٹ بئی لگا اے۔ لؤ جٹ تے دوئے پاسے وی جگا جٹ۔ او جگا جٹ تے بھانا جٹ، نمبر ہو گیا بھانے جٹ دا جی، پوائنٹ ریڈر دا ہویا۔ ایدھر آ توں، تن کوڈیاں نس گیا ہن تک قربان میں جینا وی چاہنا جی۔ کبڈی اودھرلے پاسے، آؤ لایا ہتھ، نمبر ہو گیا۔ کہندے قسماں دونے چکی جاندے، دونے چکی جاؤ۔ اک واری 2010 دے وچ 140 ای بی بورے والا منشے گجر نے وی قسم چک تی تے یاسر چیمے نے وی قسم چک تی۔ اوہ ٹورنامنٹ مک۔ اوئے، تاڑی مارو ریفری واسطے۔ او بلے بلے بھائی، کمال کر گیا۔ ایہدا ناں ہے کھالا بدل۔ لؤ جی کبڈی فیر ایدھرلے پاسے۔ چل بئی منڈیا، دھن بھاگ نیں اوہناں ماپیاں دے جنہاں پال کے گبھرو جوان کیتے، دے کے سکھیا پریم کمال والی، فیر کوڈی دے کھیڈ نوں دان کیتے، فیر کوڈی دے کھیڈ نوں دان کیتے۔ لؤ منڈا پھڑ لین دی پوری کوشش کر رہیا اے۔ نمبر دا ہو گیا وادھا، پوائنٹ ہو گیا ریڈر دے حصے۔ چل بئی نوجواناں، پا کبڈی ایدھرلے بنے۔ کوڈی کھیڈنی ماڑیا دھوڑیاں دا، ایہنوں کھیڈدے شیر جوان سجنا۔ کوئی لا کے ہتھ تے نس جاندا، کوئی اڑدا اے وانگ چنجان سجنا۔ اج رات عشاء توں بعد اکرم حبیب گلوکار پرفارم کرن گے، لیکن ہن پرفارمنس ویکھاں گے کبڈر دی کہ جاپھی دی۔ چودھری بابر سلطان گجر صاحب، 13/11 دی دھرتی، ساڈے انٹرنیشنل کبڈی پروموٹر، ساڈا چودھری زمرد سلطان گجر صاحب۔ آؤ عثمان خان، پھڑیو جی، سانبھیو۔ نوجوان پہلے انجری دے وچ سی، اللہ دی ذات ایہناں نوں سلامت رکھے۔ آیا بئی زاہد گجر، بردر آف جناب چودھری فہد گجر۔ حاجی فیض صاحب، بھتیجا فیر گیا کہ۔ ڈبل ٹچ، نمبر ہو گیا زاہد گجر دا۔ ایہہ ساہیوال دی شان، تاڑی مارو اس نوجوان واسطے، تاڑی مار دیو۔ بگانی باہواں تے کدے نہیں مان کیتا، سانوں مان ہے اپنیاں پاوراں تے۔ اساں ہک دے زور تے راج کیتے، زوراور تے شاہ دا جابراں تے۔ لائن اپ جی، دوویں ٹیماں لائن اپ کرو جلدی نال، دوویں ٹیماں لائن اپ کرو۔ چودھری ناصر گجر، حاجی شریف گجر، ایدھرلے پاسے سیٹھ اشرف رحمانی وائس چیئرمین، چودھری طاہر صاحب، وسیم صاحب، چاند راجپوت صاحب، منور صاحب، شکریہ جناب ملک سعید احمد سنگلا صاحب، thank you, مہربانی۔ دوویں ٹیماں لائن اپ۔ حاجی فیض صاحب، اتے ہو، مہماناں نوں لے کے ذرا وچ، دوواں ٹیماں نال تعارف واسطے وچ جاؤ جی۔ اٹھو جی۔ مہر اسلم مردانہ صاحب، شہباز خان مردانہ صاحب، زندہ باد جی۔ ملک سعید احمد سنگلا صاحب، اکبر سنگلا صاحب، thank you, مہربانی۔ غازی عباس صاحب، مہربانی، شکریہ۔ آیا او نعیم صاحب، چیئرمین نعیم صاحب، مالا پاؤ، مالا پاؤ۔ چیئرمین نعیم صاحب، بہت thank you, مہربانی جی۔ چودھری ناصر گجر پٹھے والے، سدھی کر لو ذرا، فیر ویڈیو بن رہی۔ واہ جی واہ۔ چودھری بابر سلطان گجر صاحب، چودھری ڈاکٹر اورنگزیب گجر صاحب، حاجی چودھری شفیع جٹ صاحب، ادھرلے پاسے رانا شہباز صاحب۔ کل کبڈی دا وڈا فائنل، وڈی ٹکر، شفیق چشتی، رانا علی شاہ۔ لو ادھرلے پاسے وچ میدان دے وسیم صاحب، چودھری ناصر گجر پٹھے والے اور نال ہی شہباز خان مردانہ صاحب، اسلم خان مردانہ صاحب تے ساڈے ملک سعید احمد سنگلا ایڈووکیٹ ہائی کورٹ۔ ادھر نال کھلوو بھائی، سارے دوناں ٹیماں دے نال تعارف کروایا جا رہیا ہے۔ ایہہ یادگاری پکچر ہے۔ نصیر جٹ صاحب انجوائے کر رہے نیں، ہلکا ہلکا خوشی محسوس کر رہے نیں تے کبڈی تگڑی ہو رہی ہے۔ ہاں، کھالا بدل ساڈا ریفری، کیا بات ہے۔ اچھا، ٹھیک ہے۔ بلے بلے کراتی پھڑ کے ادھر سٹیج تے کافی دوست ساڈے انجوائے کر رہے نیں کبڈی نوں۔ ادھرلے پاسے ملک صابر صاحب وی، ملک نور احمد، او کیا بات ہے، ملک صابر صاحب، بہت thank you, مہربانی۔ ادھرلے پاسے جناب ساڈے شہباز خان مردانہ صاحب، بہہ جاؤ، اگوں کھڈاری تھلے بہہ جایا کرو۔ کبڈی جان پنجابیاں دی یوٹیوب چینل زندہ باد جی۔ رائے فخر ایاز ساہی صاحب، کبڈی جان پنجابیاں دی یوٹیوب چینل چل رہیا اتے، مہربانی، شکریہ جی۔ ملک اکبر سنگلا صاحب، بہت thank you. Advocate صاحب، کیا بات ہے۔ ہاں، ایڈووکیٹ صاحب۔ ایہناں دے ترے پٹرول پمپ نیں۔ اجے تے پرسوں جیہڑا فائدہ ہویا، اوہ جیہڑا 26 روپے والے، اوہدا فائدہ کنے لیا جی؟ اور رائے فخر ایاز ساہی صاحب مہماناں نوں واپس اک واری فیر کرسی صدارت تے۔ ملک صاحب، ملک سعید سنگلا ساڈی جند جان، ایڈووکیٹ ہائی کورٹ، شہباز خان مردانہ صاحب، اسلم خان مردانہ، چودھری ناصر پٹھے والا۔ جی، نعیم رامے، چیئرمین صاحب، چیئرمین نعیم صاحب، بڑی مہربانی، بہت شکریہ جی۔ ہاں جی، کبڈی۔ نہیں، اس میں نکل جانا۔ تاڑی مارو اک واری تاڑی۔ بڑی مہربانی، بہت شکریہ۔ ساڈے ببر شیر ویر، اج دی تقریب دے میزبان میاں زازدار رامے صاحب تے رائے فخر ایاز ساہی صاحب، اللہ جاندا تہاڈیاں نیندراں ایہہ کل توں شروع ہون گیاں سوہنا۔ بڑی مہربانی، بہت شکریہ۔ رائے فخر ایاز ساہی صاحب دے اچھا میلہ لوان تے اتلے پاسے زاہد گجر، زاہد گجر، پوائنٹ اپنی ٹیم دے حصے، پوائنٹ ریڈر دا اپنے کھاتے دے وچ جی۔ رائے فخر ایاز ساہی صاحب دے اچھا میلہ لوان تے چوہدری بابر سلطان گجر صاحب، برادر آف جناب چوہدری زمر سلطان گجر صاحب، چوہدری رحیب الرحمن گجر صاحب دے والد محترم، اوہناں ولوں فیر 1000 روپیہ حوصلہ افزائی۔ لو کبڈی ادھرلے پاسے، آئے ہائے بلے، احمد شرفی، جے شرفی جپھا کرے۔ آئے ہائے، احمد شرفی، شرفی جپھا کرے تے سٹیج پورا بھریا پتر۔ او توں حافظ آبادی دھرتی دا، بلے، منڈا ڈک پاؤن دی کوشش کر رہیا اے۔ آؤ ٹائم مک گیا، تاڑی مارو۔ ایدھر آ، ایدھر آ۔ آئے ہائے، چوہدری بابر سلطان گجر صاحب، ایہہ منڈا۔ آئے ہائے، ایدھر آ۔ 2.5 لکھ روپیہ۔ ہاں جی، ایدھر آ، ایدھر آ۔ بڑی مہربانی، بہت شکریہ جی۔ ساڈے سٹیج تے بیٹھے ہوئے مہمان، ادھرلے پاسے۔ لو جی، لے گیا نوجوان، نمبر دا کیتا وادھا، دستگیر کوکا۔ جی۔ آ بھائی، آئے ہائے، سٹیج تے بیٹھے ہوئے سارے مہماناں دے حوصلہ افزائی کر رہے نیں۔ ادھر کبڈی دے نوجوان، نام ہے کامی بھٹی، جناب حاجی چوہدری شریف گجر نمبردار صاحب، اوہناں دے ولوں 50,000 روپیہ انتظامیہ کمیٹی دا حوصلہ افزائی۔ چوہدری بابر سلطان گجر صاحب، 1 لکھ روپیہ انتظامیہ کمیٹی واسطے تعاون، شکریہ، مہربانی، بہت thank you جی۔ چوہدری بابر سلطان گجر صاحب ہمیشہ محبتاں کرن والے۔ ادھرلے پاسے آئے، پتر آپے ہی باہر ہو گیا، کسے نے نہیں کہیا تینوں۔ جی، دھیان کر بھائی۔ جی، بڑی مہربانی، بہت شکریہ جناب۔ ساڈے مہمان جناب مہر شہباز صاحب، شہباز مردانہ صاحب، جناب ملک اسلم مردانہ صاحب اور جناب اوہناں دے نال نال ساڈے ملک سعید سگلا ایڈووکیٹ صاحب، اوہناں دے ولوں ساڈی انتظامیہ واسطے 50-50 ہزار روپیہ حوصلہ افزائی، شکریہ، مہربانی جی۔ کیا بات ہے جی، پوائنٹ جاپھی دا ہویا جی، پیر باہر ہو گیا ہے، نمبر دا کیتا وادھا۔ میں فیر جیہڑے باہر دے ملکاں چ ویکھ رہے نیں لائیو، بھائی سانوں ایہہ وی اعلان کرنے پیندے نیں کہ انتظامیہ دا تعاون دا، تسی کوئی بندہ غصہ نہ کرے، زاہد گجر کبڈی پا رہیا، تسی کیمرے دے وچ پوری دنیا تے وکھایا جا رہیا ہے۔ زاہد گجر، او جگا جٹ مگر چڑھ گئے، جگا جٹ، زاہد گجر، گجر تے چڑھ جا۔ او، don't touch me, I hate you. Point جناب ریڈر دا ہویا ہے۔ چل بھائی منڈیا، پا کبڈی ایدھرلے پاسے۔